پاک آپ تے جدہ منافقاں تو مت لائیے مڑ جیڑے لفظ عمر پاک نے حضور نو عرض کیتے او لفظ اللہ سونے نو ایڈے پسند آئیں جو رب سونے سورت نور پاک 18ویں سپارے نازل کریں سبحانک ھذا بہتان عظیم اے لفظ ہیں سونے عمر پاک دے لیکن رب سونے نو ایڈے پسند آئیں جو رب سونے قرآن نازل عمر پاک فرماندن ان الرجل لا یخرج من منزلہ جدو بندہ اپنے گھر دے وچوں نکل دے علیہ الذنوب مثل جبل تہامہ ادو تے تہامہ پہاڑ تو بھی وزنی گناہ ہوں گے اچانک کو کسے محفلے جاندے فَإِذَا سَمِعَ الْعِلْمَ علماء کو علم سن دے فَإِذَا سَمِعَ کلام اللہ سونے دا کلام سن دے عمر پاک فرمان دیں جدو محفل چو فارغ ہو کے بندہ گھر جاندہ ہے محفل دی برکت نار رب سونا کوئی گناہ بھی نہیں ران دیندہ پہاڑ جتنے گناہ چاہ کے طیب اور طاہر پاک کر کے انہوں گھر گلیندہ جڑو بلکہ لفظاً حدیث پاک دے وَيَنْصَرِفُ إِلَى مَنْزِلِهِ لَيْسَ عَلَيْهِ ذَنْبٌ محفل دی برکت نال او دا کوئی گناہ بھی نہیں راندہ سارے گناہوں تے معافی دا قلم پاک ہو کے جاندہ جڑا حضور دی محفل ایو سبحان اللہ رہا تا تو سمڑ سون لئی تک رچ کتے پلڑ دے ہون تو مڑ دو گھنٹے کی کرانتے ٹنگے ہی باندے کنجریاں پہیاں نہ جد بڑھڑے مڑوتا ٹریکٹر تے ہو باندے بھئی نظر نہیں پم دی اتوں ہو کے بھی کھائیں ہون اللہ دا ذکر گو پہ پم دے اچھی آواز سینے دا زور لا کے سبحان اللہ اچھا کر ٹائم تھوڑا ہے انشاءاللہ میں بڑا کوئی دینا ہے سانو آدن بریلی بھی دوڑے ملوڑے پڑھ دیں آج آپ پر دسنا ہے کہ جو قرآن حدیث سننی پڑھ دا کسے کل پڑھیں گا ہی نہیں یاری آلے دنان یہ یار حدیثاں پڑھ کے چھوٹی یہ سبحان اللہ مول مباوی پڑھتا امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمان دیں لِكُلِّ شَيْءٍ طَهَارَةٌ وَغُسْلٌ وَطَهَارَةُ قُلُوبِ الْمُؤْمِنِينَ مِنَ الصُّدَاعِ الصَّلَاةُ عَلَيْهِ سرکار فرمان دیں کپڑا پلیت ہوئے پانی نال پاک کرو برتن پلیت ہوئے پانی نال پاک کرو بدن پلیت ہوئے پانی نال پاک کرو جے دل پلیت ہوئے میں محمد دے درود نال پاک کرو دوڑیا ملوڑیا دی میں مارکیٹ بیٹھی یہ میں شعر پڑھا تھا مردو سبحان اللہ ناکھے میں حدیث پڑھا تھا سبحان اللہ معلوم ہویا جیڑا نبی پاک علیہ السلام دے درود دا منکرے اپنا دل پلیت لئی ودا دل پاک انہاں دا جیڑے نبی پاک علیہ السلام دی ذات تے درود و سلام آخشو تک گٹو ہون پانی ہوئے ٹائکی ہے تے اچھے ہوئے میرا رومال پلیت میں اچھو بائے کہ آکھاں آ بھائیا پانی میرا رومال پاک کروان کوئی گال بن دیئے نہیں انو پانی دے نیڑے کر پانی نو اے دے نیڑے کر موڑ کوئی گال بنی تا بنسی معلوم ہویا جنہ نبی پاک علیہ السلام نو دور منے آئے حالی پلیت ودن پاک ہوئے جنہ سونے نو نے چلو کالے ہو تو میں ایک ادھا پاڑ چھوڑے بن یار نبی دے یاران دا بن یار نبی دے دو
دو بندے نہیں پڑھ دے، ایک پیر دا پٹیا تے ایک ماں پیو دا پٹیا، سجے کبھی بھی کھیا جے پڑھے آئی صحیح بانی یار نبی دیا، یار نبی دیا یاران دا شک ہووی تا چل مدینے۔ تو آڈا ارادہ نہ بنے تا میں پچھا بھائی وائندہ ہی نہیں چھو آگا میں مدینے شک ہووی تا یا اللہ جڑا پڑھے اسے رمضان پاک مدینے پاک دی آدری ہو جاوے، شک ہووی تا شک ہووی تا چل مدینے ویکھ سنجوک مزاراں دا بن یار نبی دیا۔ اے جڑی شعر و شاعری ہے نا، اے ساڈا ایک وقتی طور ذوق ہے، قرآن حدیث اہل سنت دی روح دی غذا۔ الحمدللہ جڑا میں دعویٰ کیتا ہے نبی پاک علیہ السلام ساڑیاں محفلوں بھی ملازہ فرمایا۔ یہ جو بھائی عبد الخالق صاحب نے سونا پروگرام سجایا ہے تے حضور دے غلام کٹھے تے لیٹنگ دا انتظام الحمدللہ حضور وے دے پہ چشتی صاحب دلیل میں آکھیا بھئی قصیدہ بردہ شریف بھئی سونے ہر مکتبہ فکر والے نے قصیدہ بردہ شریف دی شروحات لکھی ہیں، خصوصاً علماء دیوبند نے بھی لکھی ہیں۔ شرف الدین بصیری پاک فرمائندن بیمار ہو گئی ہوں، سوچیا مردہ تا انہیں پیاں پر نبی پاک علیہ السلام دی نعت نہ لکھ کے مرا۔ آج ان مولوی آدین چشتی صاحبوں مخدیو اے پتہ نہیں تسا سنیا نو کیا ہو گیا جی، مکہ جی حکم کرو جانے تسا نعت شریف کی تھو کاٹ لئی۔ میں کیا کملہ ٹبور کی تھو کٹنا لی گال ہون چھوڑ دیو، جے قرآن چا پڑھو آتا سارا قرآن ہی نبی دی نعت آئی۔ پوچھو بیٹھن سونے حضرت حسان پاک واسطے بقاعدہ ممبر بچھایا جاندہ، حضور ممبر تے جلوہ گر ہوندے، حضرت حسان پاک کافران دی آنکھیں چاک پاک کے کافرانو جواب دیں دے، محبوب دیاں تعریفاں کر دے۔ نبی پاک علیہ السلام دعا دے حق چاہے اللہم ایدہ بروح القدس، یا اللہ جبریل دی ڈپٹی لا حسان دی حفاظت کرے تیرے نبی دیاں ناتا بڑھا۔ اے پچامن دیا نہیں جڑی پچائی جاندے ہو ماں دے دو تنا، میں کچھ دیمن واسطے حاضر ہوئے ہیں، سبحان اللہ سورہ مگر تو شرف الدین بصیری پاک فرماؤں نے آخری وقت انہیں پر دل لادا ہے کہ نبی پاک علیہ السلام دی نعت لکھ کے مرا۔ آپ نے قصیدہ بردہ شریف لکھیا، آیا ہے خواب وچ نبی پاک علیہ السلام دی زیارت نصیب۔ اور اتھائیں ایک گل کرنا ضروری ہے، عالم بیٹھن سونے عالم تو چاننے لیکن میں توانوں سچا موتی دے رہی ہوں، سانوں اور توانوں کوئی بندہ خواب وچ ویکھے تا آپا نو پتہ نہیں لگدا، کیا لگدا ہے؟ ہو سکتا ہے اس لئے کوئی بندہ آپا نو مدینے پاک خواب وچ ویدا پیو گے، لیکن آپا نو پتہ نہیں لگدا۔ بانگ کھڑی کر کے اعلان کر رہی ہوں اور میرے چیلنج ہے، میں بڑی واری اس علاقے چاہیاں اور ہر واری چیلنج کر کے گیا، 0303 786 6893 میرا نمبر ہے، کسی نے کوئی شک ہوئے میرے نال گل کرے، میں ضامن ہوں۔ میں نمبر پھر دے مچا 0303 786 786 68 6 تے 8 93 9 تے 3 توجہ ہے تو نہیں میرے پاس؟ توانو مینوں کوئی بندہ خواب وچ ویکھے آپا نو پتہ نہیں لگدا، چشتی بانگ کھڑی کر کے اعلان کر رہی ہے، ملہ دی آنکھیں چاک پا کے چشتی دے جواب لائے۔ اگر 1 کروڑ بندہ نبی پاک علیہ السلام نو با یک وقت خواب وچ ویکھے سونے نو ایک ایک دا پتہ جو میں کدے خواب وچ
چشتی دلیل میں خیر سون حدیث نبی پاک علیہ السلام فرمایا من رآنی فی المنام فسیرانی فی الیقظہ نبی پاک علیہ السلام فرمایا جائیں خواب وچ میرا دیدار کیتا جاگ دے میرا دیدار کرسی اگر سونے نو پتہ ہی کوئی نہیں میں کہہ دے خواب وچ گیا تا جاگ دے دیدار کیویں کرائی نہیں ٹھریا کلیجہ حالی میرا ٹھریا ہی اچھی آواز سینے دا زور لا کے سبحان ہن میں پہلو تواڈے نال ایک ادی کر لاں عالمن تو میں سبق سناونا ہی سناونا توجہ ہے ہن بہن دے گھر پوتر جمے نا موٹور پم دین کتھے میری بہن نو رب سونے پوتر دیتا ہے تے کوئی تحفہ شوفہ لائے وجہ ڈبہ مٹھائی دا کو سوٹ کپڑیاں دا کو تحفہ شوفہ رشتہ داراں دا کوئی بال جمے تو موٹور پم دین تحفے چاہ کے ٹور پم دین اچھا چشتی گال کر میں آکھیا ہے اتھے کوئی پوتر جمے رشتہ داراں دا تے سوٹ کپڑیاں دے تے ڈبے مٹھائیاں دے تے تحفے چاہ کے ٹور پم دیو ہون جو حضور دی آمد دے دیاڑے آمدے پہن اب پڑ گئے ہو سو جڑا چوپ ہو گئے ہو چشتی کیشا منگنا ہے مخا حضور دی آمد دے دیاڑے آمدے پہن چلو ہور تاسا سونے نو کچھ نہیں دے سکدے یو داڑھی والا تحفہ تا دے دیا او بابے اب بڈڑے اے ہون تواڈی عمر پھٹکڑی ملن دی نہیں قبر نو تیریاں لتن اس حالت نال مر گئیوں تے کیڑے کھاتے چ وئی سی اگاں تا چلو جڑے کھلے لگنے ایتھے دنیا چ قوم نو لیکل آ گئی اگلے اکھنو تو کیڑے منہ نال گل کرے نا تیرا تے پیو جوا کھیڈ ہاتھ جوڑی بیٹھا تے جولی اڑ کے خیرات مانگی بیٹھا پڑھاں چاہے حدیث پڑھاں چاہے امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماندن کما تعیشون تموتون کما تموتون تبعثون حضور فرماندن جی میں جس سے انہیں مرسے جی میں مرسے انہیں اٹھی سے اگر آئی تاش کھڑدا زندہ مرسے بھی تاش کھڑدا جوا کھڑدا زندہ مرسے بھی جوا کھڑدا شراب پیندہ زندہ گٹر چیالے پینچ مرسے قرآن نو سینے نالا زندگی قرآن پڑھدا گزار مرسے قرآن پڑھدا قبر چوٹھی سے قرآن پڑھ کلیجہ ٹھرے آئے تو سبحان اللہ اچھی ہو اور میں خدا دی قسم چاہ کیا نا جڑا قرآن پڑھدا مر گیا مرن دی بھی چار سا گئی قبر چوٹھی من سبحان اللہ موڑ میں تواڈے نال کر لئی نویں شادی ہوئی داڑھی منا کے تے اتے پھٹکڑی شٹکڑی مال کے تے 15-20 دیاڑیاں بعد بیوی کو پوچھے پیا ہم کیسے لگ رہے ہیں او اگو کوئی ڈھیر سیانی ہے یو سا کہ بوچھ ہون تے دو پچا چا کرو تو سا سا بہنا پائیں لگ نہیں ہون میں ایمان نال دسو بھائی گھر مہمان آوے انہوں پتہ ہی نہ لگے بھائی ران کیڑی ہے تمرود کے چشتی جھولی اڑ کے خیرات منگتا ہے میں کوئی مذاق نہیں کیتا مرنے لے تیریاں کوٹھیاں کاراں جداداں مربے فیکٹریاں بعد پچھڑیاں پہلے اگنے آکھنا کفن ہٹاؤ منہ بھی کھاؤ چہرہ کی ہو جے لئی جاندا ہے داڑھی ہوئی آئی 14ویں دی چند طرح چہرہ چمک سیا مرن دی بھی چاہ یہ کام رکھے تھا اللہ کرے تھا 5 منٹہ بیلا ہونا اچھی آواز سینے دا دور لا کے سبحان اللہ ہون ایک نواں مسئلہ کڈی ودے نہیں ایک دو پرچیاں بھی مینوں آئیاں
آج بھی میں جواب دے کے آئے ڈیرہ اسماعیل خان، چشتی صاحبو مخجیو، اے حسین پاک جو تھے نا وہ صحابی نہیں تھے. دکھانا میری ذمہ داری ہے. حسین پاک جو تھے نا وہ صحابی نہیں تھے. مخجی کیوں؟ جنے ویکھو نا جی، جس لئے نبی پاک علیہ السلام دا زہری طور تے وصال ہویا ہے، اس ٹائم حسین پاک دی عمر ہا 7 سال 7 مہینے تے 7 دہاڑے. اے چشتی صاحب اس وقت حسین پاک نابالغ تھے، تو نابالغ پہ تو حکم شریعہ لگتا ہی نہیں ہے. جدوں ہاں نہیں نابالغ تے حکم شریعت نابالغ تے لگدا نہیں، مرسیابی کی میں ہو گئے. میں کہا کملہ ٹبر یہ مطالعے دندل وسعت پیدا کرو. عظمت نو کروڑا سلام سونا چلیں دے پہ ایک کو باندھ سے کرو. سبحان اللہ کھو چا اچھی آواز. کوئی اعتراض نہیں، بڑا سونا چلدا پیا ساؤنڈ الحمدللہ. پیچھا 2 جگہ تے پڑے ہی ہو جو ساؤنڈ میں نہیں لگتا، لیکن ایک کو اس پر میں بند کرائیے بھئی کم از کم کوئی سمجھے چھ گل تا پوے. اچھی آواز نہ سبحان اللہ. مطالعے دندر وسعت پیدا کرو ملا جی. امام بخاری پاک فرمان دن سیابی ہون واسطے بالغ ہونا شرط نہیں. اور امام کرمانی علیہ رحمت فرمان دن کہ جس وقت نبی پاک علیہ السلام دا وصال ہویا ہے اس لئے محمد بن ابی بکر رضی اللہ عنہ پاک ذات ابو بکر پاک دا بیٹا انہاں دی عمر 3 مہینیاں دی آئی جلے نبی پاک علیہ السلام دا وصال ہویا ہے. اور مرخین اور محدثین نے انہاں نو بھی صحابہ دی لسٹ چ لے آندا ہے. اگر ابو بکر پاک دا بیٹا 3 مہینیاں دا ہو کے صحابہ دی لسٹ چ آ سکدا ہے تے جے 7.5 سال نانے دے موڈیاں تے سواری کیتی ہے او صحابہ عالمہ تو پچھو کے دی اچھی میں گال کیتی ہے. اگے ٹور امام کرمانی علیہ رحمت کمال کیتا ہے. امام کرمانی نے بخاری شیدہ حاشیہ لکھے ہیں. توجہ ہے تو نہیں میرے لئے پاس؟ انہاں کمال کیتا ہے. آپ فرمان دیں کہ نبی پاک علیہ السلام دے وصال تو بعد حضور دی تدفین مقدس سے 3 دہاڑے لگ گئے. کتنے دہاڑے؟ 3 دہاڑے. جی میں تیرا میرا جنازہ ہوندہ ہے حضور دا جنازہ نہیں پڑھیا گیا. کیوں؟ ہووے امتی تے آکھے اللہم اغفر لے نبینا. دا دی جماعت آویا نبی پاک علیہ السلام دے چہرے دی زیارت کریا سونے تے درود و سلام پڑھیا. لیکن آج جڑا میں جواب دیمنا ہے ملان دی آنکھیں چاک پا کے چشتی دا جواب لمیں. اگر کوئی بیٹھا تے کھڑا ہو کے سوال بھی کر سکتے ہیں. توجہ ہے تو نہیں میرے لئے پاس سے؟ امام کرمانی علیہ رحمت فرمان دن نبی پاک علیہ السلام دی تدفین مقدس سے 3 دہاڑے لگن. انہاں 3 دہاڑیاں کوئی بچہ پیدا ہویا اس بچے نو حضور دی خدمت وچ لے آندا گیا. حضور دے وصال تو بعد اس بچے دی نظر نبی پاک علیہ السلام تے پائے گئی. او بچہ بھی صحابہ دی لسٹ شان. اگر جمدے بچے دی نظر حضور تے پئیے وہی وصال تو بعد پئیے اگر او صحابہ دی لسٹ چار سکدا ہے تے جائیں 7.5 سال سونے نبی پاک علیہ السلام دی لب چوسی ہے او بھی صحابہ دی ہون اگاں ٹور. سبحان اللہ آخ سے تو میں ٹور سینے دا زور. نماز پڑھ سو جنازے کوڈی بنی تیرا مول نہیں اگر نماز نہیں. نماز معاف ہوندی سونے نبی نو معاف ہو گیا. سونے ابو بکر پاک سونے عمر پاک سونے عثمان پاک سونے علی پاک یہ تیران دی بارش پاک حسین نو نماز معاف نہیں ہوئی تو کسے مائی دلال نو کدے نماز معاف ہو سکتی. شیر پڑھا چاہ آ گیا میں پڑھ دینا. پڑھیا نہ جاسی لیکن میں پڑھ دا ضرور ہوں. سبحان اللہ کہو گے تو میں پڑھاں گا. فرمایا ہر ہر پاسوں اے پر جوسا اتے تیران نال پروتا اے
کر تیمم ریت اتے سید نیت نماز کھلو سبحان اللہ خود میں ٹور پم سان بھول گئے او دیاڑے جداں آپ وصلہ نال ٹکر کھم دے آسے اے میرے بزرگ بیٹھن انہاں نوں او دیاڑے شاید یاد ہو میں وصلہ نال ٹکر کھامنا چھری لبدی کوئی نائی باجی دا نا نشان کوئی نائی مڑ وصل چامنا منجی دے پاوے تے رکھنا تو تے موک ٹھوکنی او مڑ وصل تروڑ کے تے ڈکرا لکمے دے وچ رکھ کے تے او مڑ وصلہ نال ٹکر کھامنا لیکن چاس ایڈی آئی جداں وصلہ نال ٹکر کھم دیا نہیں ککڑ دی بانگ تے اٹھین دیا وصلہ نال ٹکر کھامنا ککڑ دی بانگ تے اٹھیمنا ہن ککڑ کھم دے نہیں مولوی دی بانگ جی میں رب دیاں نعمتاں ودیاں جاندیاں انہیں تیری نہ شکری ودی جاندی اگے کوئی بندہ کسے کو پوچھے تیرا کی حال ہے یہ شکر ہے جی الحمدللہ اللہ کریم دے کرم ہے ڈاڈا شکر ہے جیڑا مرضی پریشان ہو دویا زبان دے شکر دے لفظ دیا نہ شکری دا نہ نشان ہی کوئی نہ جی شکر ہے جی الحمدللہ یہ ہون کسے کو پوچھے تیرا کی حال ہے آدھا میں شوگر ہے شکر گیا تو شوگر آ گیا ہے جب تک شکر رہا شوگر دا نہ نشان ہی کوئی اللہ تو انہوں میں ہر بیماری تو محفوظ فرماوے اے ہون جڑیاں بیماریاں آ نکلیاں اللہ محفوظ کرے سان تو انہاں دا نا ہی نہیں آمدا جڑا ہن ہٹا ٹائپا سا نکلیا اے شکر دے لفظ تیری زبان تے ہوویں نا تے بیماریاں نہ دیکھ بے نیاز فرماندا ہے فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون دیں رات اس رب دا شکریہ اگے ساڈے بڈھڑے ان کام کریں دیان بھئی مسیح تے ونجنا عشاء دی نماز پڑھنی عشاء دی نماز پڑھ کے تے موڑ بوجھ چ ہاتھ مارنا تے اے ایڈی لمبی تسبیح کڈنی لکڑ دیاں تسبیحاں ہوندیاں عمر تسبیح کرنی تے موڑ اٹھائی مسجد پاک وچ بیٹھ جاونا تسبیح پڑھیندی پئی ہے ذکر اذکار ہوندا پئی ہے نبی پاک علیہ السلام دی ذات تے درود و سلامی پڑھیندا پئی ہے موڑ اٹھیونا گھر والے پاسے راہ دے وچ تسبیح پڑھیندی آونی اگو بستر لگا پئی ہے بستر تے آ کے ابانا جب تک نیندر نہیں آئی انہیں تسبیح پڑھیندی پئی کلمہ ہی پڑھیندا پیا نبی پاک علیہ السلام دی ذات تے درود و سلام ہی پڑھیندا پیا ذکر و اذکار ہی ہوندا پیا اے ہن جداں دے آئے نیٹ والے موبائل آ نکلے آئے کیبل والی نوسا ساڈے ویڑیاں چ وڑی اگے بڈھڑے تسبیحاں پڑھدے آن عشاء دی نماز پڑھدے آن ہن اولاد وچے بڈھڑائی وچے فلم جے ناراض ہو تو میں تو بھائی پائی لکا لا ٹائم تھوڑا سرکار بنا لطف عطا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے او کوڑی دبا ہوئے تو وچ مڑ کھانڈ رلاونی پوندی ہے سرکار بنا لطف عطا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون جے تینو پتا شان محمد دا نہیں لگدا وچ حشر دے تیرا پتا کون کرے گا کلیجہ ٹھار گیا تو سبحان اللہ ایک قیامت والے دیہڑے اساں مولویاں نو گوگو پمنے توجہ ہے جیڑا شراب پیندا ہے شرابیاں کول بند ہے یزیدی تا ہو سکتا ہے حسینی دا کم نہیں میرے پاک امام فرمایا ہا ابائیو من یلعب بالقرد والکلاب ویشرب الخمر ویدع الصلاۃ یزید کتے دی بیعت کراں باندر نہ چاہندا ہے
کتے لڑاندا ہے، شراب پیندا ہے، انہاں ہتھاں نوں نانے پاک چومیا ہے، کٹوا تا سکنا پر کدے یزید دے ہاتھ وچ ہاتھ دے سکدا۔ اج ہن مولوی آدھے نہیں جی چشتی صاحب یزید جماندرو جنتیا، میں آکھیا نانا لگدا ہے تہاڈا توجہ ہے۔ یزید کتے دے پوتر دا اپنا بیان ہے، او دا پوتر آدھا ہے توبو بذنبہ فی قبرہ، او دا پوتر آدھا ہے میرا پیو اپنے کرتوتہ دی وجہ نال قبر وچ کٹیندا پیا، او دا سکا پوتر آکھے کٹیندا پیا تے تو آکھے جماندرو جنتی آئی، کوئی حیا کرے۔ چلو سبحان اللہ کھوچی۔ یزید چور، اچکا، لچا، گنڈا، بدماش، ستیلیاں ماما بھیڑا نال نکاح کرن والا، باندر نچاون والا، مسجد نبی پاک وچ گھوڑے بنا کے جماعتوں تے اذان نوں ترک کرن والا، خانہ کعبے پاک دی چھت نوں اگ لواون والا، کعبے تے پتھر وساون والا، گھوڑیاں تے سونے دی کاٹھی رکھ کے اوتے باندراں نوں بہاون والا، 2 نمبر مولویاں دا امیر المومنین ہے، اور نبی پاک علیہ السلام دی کانڈ تے کھیڈن والا حسین سنیاں دا امیر المومنین۔ سبحان اللہ شد میں گٹور سا سینے دا زور لا کے بلند آواز نال۔ ہون جڑی گل چھڑی بیٹھا مڑ میلاد پاک دیاں 1-2 کرنی ہیں، سبحان اللہ شد میں گٹور سا۔ چشتی صاحب حسین پاک جو تھے نا وہ صحابی نہیں تھے، میں کہا جی میں 2 دلیلاں دیتی ہیں، یعنی عقل نہیں مانتی، میں کہا آگ لاؤ اس عقل میں، اتھے عقل تینوں قربان کرنی پمسی، یہ تسلی نہیں ہوئی تو میں 3 دلیل چ دے سبحان اللہ شد میں ٹرساں۔ نبی پاک علیہ السلام نو پاک علی پاک نے لاہد مبارک چتاریا، صدیق پاک ایک دیں ہاتھ جوڑے، سونا علی پاک جیو اے مینوں انہاں ہتھاں نال غسل دی وے آئے جنہاں ہتھاں نال نبی پاک علیہ السلام نو دتا ہی ملا مچھر گئے چشتی میں خجی جنے اے 2.25 سال جو گزر گئے ہیں اے علی پاک دے ہتھاں وچ برکت ودی آئی۔ ہن میں کی آکھاں تو چلو بس سبحان اللہ ہی آکھو اے جی 2.25 سال جو گزر گئے ہیں برکت بھلا حالے باقی ودی آئی۔ میں آکھیا کتنے سال ہو گئے آب زمزم شریف اسماعیل پاک دی ایڑی نال لگیاں، اتھائیں ایک روایت سناواں نا چاہ کلیجہ 18 نالی روایت سناواں۔ نبی پاک علیہ السلام ایک دفعہ آب زمزم شریف دا لوٹا منگوایا، او دے وچ اپنا لعابدان شریف چا سٹیا، عظمت نو کروڑاں سلام، او سٹ کے نا لوٹے نو ہلا کے چنگی طرح لعابدان شریف وچ ہلا کے نا فرمایا اینو موڑ اتھائیں کنویں چا سٹو۔ صحابہ پاک عرض کیتا حضور یہ کیا وجہ ہے بھئی لوٹا تسی منگوایا ہے تے لعابدان شریف تسی وچ سٹیا ہے تے مڑ پانی پچھاں؟ نبی پاک علیہ السلام فرمایا تسا میرے تبرکات تو فائدے حاصل کیتے۔ پوچھو بیٹھن عالم نبی پاک علیہ السلام وضو مبارک کر دے، صحابہ کرام قریب آئی کہ ایک بھائی نو قتل نہ کر دیں دے، مستعمل بچے ہو یا پانی صحابہ پاک ایک ہاتھ کر دے اپنے چہرے تے مل لیں دے، ایک بھائی نو آدھے آن یار اثر دا تو لیا مغرب دا تا میں نو لمن دے، زور دا تو لیا یا اثر دا تا میں نو لمن دے۔ نبی پاک علیہ السلام فرمایا میری آن والی امت خواہش رکھسی میرے غلام کاش کہ اس وقت اساں ہوندے اساں بھی نبی پاک علیہ السلام دے تبرکات تو فائدے حاصل کر دے۔ حضور دا لعابدان شریف اپنے چہرے تے مل دے، حضور دے گیسو مقدس، حضور دے موئے مقدس بطور تبرک۔ نبی پاک علیہ السلام فرمایا اے اپنا لعابدان شریف اج زمزم شریف دے کنویں دے وچ ملائی جانا، قیامت تک جیڑا پیسی میرے تبرکات تو فائدہ حاصل ہوندا۔ اتھائیں تا سبحان اللہ میرا حق بندا پیا، اچھی آواز سینے دا دور لا کے سبحان اللہ۔ یہ اور ہزاراں سال ہو گئے اسماعیل پاک دی ایڑی نال لگیاں،
او برکت حالے تائی نہیں مکی تے اے 2.25 سال وچ برکت مکدی پئی آئی. سبحان اللہ شد مٹوس لاہد مبارک چتاریا نبی پاک علیہ السلام نو ویکھیا ایک بندہ ڈاچی تے سوار ہے ڈاچی بجائی آمدا ہے تے لگدا ہے کوئی مسافر ہے. علی پاک آخری ایٹ لیندے پیان لاہد دی آخری ایٹ لیندے پیان جدو ویکھیا نا ایک بندہ ڈاچی بجائی آمدا ہے ایٹ روک لئی ایٹ روک لئی. آمن والا آیا انہیں آکھیا بھئی نبی پاک علیہ السلام دی زیارت واسطے آیا مجھے آکے پتہ چلے بھئی سونے دا وصال ہو گیا ہے. مڑ میں آکھیا بھئی زہری زیارت تو نہیں ہوئی چلو قبر شریف دی زیارت کر لواں مزار پاک دی زیارت کر لواں روضے پاک دی زیارت کر لواں. علی پاک فرمایا آ اوہ ایٹ علی پاک روک لئی. او ایٹ جتنی جگہ ہاں آخری اٹا اس جیرے دے وچوں اس مسافر نے نبی پاک علیہ السلام دی زیارت کی اور علماء نے اس مسافر نو اس صحابہ دی لسٹ وچ لے آندا ہے. اگر ایک اٹ جتنی جگہ چوں زیارت کرن والا صحابہ دی لسٹ وچ آ سکدا ہے تے حسین پاک دی صحابہ دی لسٹ منہ بن سٹیا میں لیکن تانوں سمجھ نہیں آئی. ہوں آدھے نہیں پتہ نہیں تُس سنیا نو کی ہو گیا ہے. میں کہا جی حکم کرو جنے اے ہوں تُساں جو آ دیو بھئی ابو لہب نے آزاد کیتا ہا شعیبہ نو حضور دی ولادت دی خوشی اچ تے مڑ عباس پاک دے خواب اچ آئے بھئی جس دیہاڑے حضور دی ولادت ہوئی آئی نا اسے دیہاڑے انگل دی وچوں انہوں مشروب وغیرہ ملدا ہے دودھ یا ماکھی کچھ ملدا ہے جدی وجہ نال عذاب وچ تخفیف ہوندی ہے. اے تہاڈا مسئلہ خواباں تے پئی ہویا ہے. اگلے سال آج ہوں پڑھا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ چشتی صاحب. چلو موڑے ایک تواڈے نال کر لینا چلو ذہن دی تراوت ہو جاسی موڑ سوچا موتی چ دے سبحان اللہ سدو مدیس اٹھ آیا حضور دی بارگاہ دے وچ ایک سونا میرا مالک مینوں کوندا تے مینوں بچاؤ. نبی پاک علیہ السلام فرمایا ایتھے باہر آؤ. اٹھ بہ گیا. تھوڑی دیر تو بعد دا مالک ہتھی تلوار آ گیا. سونے فرمایا نو کون نہ ہے جی حضور کون نہ قصور کیڑا کیتا سو پٹھے راج کے کھم دا کام دا چٹو ہوئی. سونا پٹھے راج کے کھا لیندا تے کام دی واری او لام لیٹ ہو جاندا ہلدا ہی نہیں ہو. نبی پاک علیہ السلام فرمایا اوے پٹھے راج کے کھم نہ کام نہیں کریندا تینوں کو بنا تے ہور تینوں کے کرے. پردہ حدیث پہ انداز میرا سادہ اے سونے بالکل ٹھیک پیادا ہے پٹھے میں او راج کے کھا لینا کام دی واری او لم لیٹ ہو جانا ہلدا ہی نہیں. سونے فرمایا کیوں سونا اے دے کولو پوچھو کدی عشاء دی نماز دی پڑھی سی. نبی پاک علیہ السلام فرمایا بال الشیطان فی اذنہ ہے. حضور فرمایا جڑا فجر دی نماز نہ پڑھے او دے کان شیطان منہ ترویندا جی. ہوں شیطان کو مترائی پائے نہیں ہوں گارے چی پلیت دکان چی پلیت مربے چی پلیت مڑا دن پتہ نہیں لگتا چیز صاحب کے گناہ نو پدی گئے. نبی پاک علیہ السلام دی خدمت چ غلام حاضر ہویا انداز میرا سادہ ہے لیکن دعا دے سن چشتی نو سونے اولاد بہو میں ٹکر پورا نہیں ہوندا. نبی پاک علیہ السلام فرمایا ادیم الطہارہ یوسع علیک الرزق. سونے فرمایا پاک ریا کر تیرے رزق چ کدے کمی آمنی. سبحان اللہ شد مگا ٹوسا. سونا اس کدی عشاء دی نماز پڑھیے. سونے فرمایا اوے عشاء دی نماز کدی پڑھیے. سونا نواں نواں غلام بنیا تے مڑ غفلت ہو جاندی ہے کدی کدی نماز میرے کول چھوٹ ویندی ہے میں نہیں پڑھ سکدا. اٹھ نے حضور دی بارگاہ دے وچ عرض کیتا سونےاں اج لاؤں تواڈے نال عہد کرے کہ 5 وقت دی نماز میں پابندی نال پڑھساں. سونےاں پٹھے باویں نہ گتے سی دیں رات میرے تے بار لد کے مینوں ٹوری رکھ سی جویں آکھ سی اونیں کرے سا نماز. سلطان باؤ پاک عارفاں دا بادشاہ فرمائندا ہے بے نماز نالو تو خنزیر ہی چنگا ہے. بے نماز مسلماناں دے قبرستان دفنیون دے قابل نہیں تو حضور دے غلامی دے
نعرے بھی لاویں میں تو اگلے دن ایک جگہ تے آکھیا ہے نعرہ لگا جی غلامی رسول میں موت بھی قبول ہے مخن نعرہ برحق ہے اور الحمدللہ یہ سنیاں دا نعرہ ہے تے سنی اس نعرے تے پورے اترے اے نعرہ سنیاں دا ہے سنیاں لایا ہے اور غازی ممتاز حسین قادری علیہ رحمت دی عظمت نو کروڑا سلام آپ اس نعرے نو الحمدللہ پوری دنیا دے وچ مشہور کی اور الحمدللہ سنی اس نعرے تے پورے اترے اے سنیاں دا نعرہ ہے اے بھی پکا رکھو پر ہن تھوڑی جی ترمیم ہی کرو چشتی کیڑی ترمیم کراؤں میں آکھے اے نعرہ برحق کے اے نوی لاؤ نال اے بھی آکھو غلامی رسول میں نماز بھی قبول ہے آنکھوں کھڑ پل میں نہ کیڑے نمازی بیٹھن غلامی رسول میں غلامی رسول میں غلامی رسول میں ایک بھی نمازی بن گیا تو میں تو بخشینا اچھی آواز نال سبحان اللہ موڑ سچی حدیث موڑ جڑی حدیث پڑھدا پیا موں تے چھٹی سبحان اللہ اچھی آواز نال انہیں تو انہوں پتہ نہیں لگا میں 50 منٹ نہ بیڑی بیٹھا اچھی آواز نال سبحان اللہ زوجین آ گئے نبی پاک علیہ السلام دی خدمت جوڑا میاں بیوی ایک بال لئی ودیو میں بال دا رنگ کالا کالا کلوٹا خامند حضور دی بارگاہ دے وچ عرض کیتا سونے اے میرا رنگ وے دے پیو وے دا پیاں ٹھیک ہے پکا رنگ ہے سفید رنگ دا تواڈی کنیز میری بیوی اے دا رنگ وے دے پیو سونے فرمائے دا رنگ بھی ٹھیک ہے چٹی ہے اے سونا میں بھی رنگ دا چٹا میری بیوی بھی رنگ دی چٹی ہے اے کالا کلوٹا بھی چکی تھو نکلے پردہ حدیث بیٹھا سونا اے اگر میرا ہوئے آتا وہ رنگ دا سر تو پاؤ سا معلوم دا میرا ہے ہی نہیں بیوی ہاتھ جوڑے سونے برم بے والدتی اگر عیسیٰ پاک نو جمدیاں پتہ ہے کہ میری اماں پاک دامن ہے سونے تو ستا عیسیٰ پاک دے امام ہو سونے تو جانی جان آپ ہے اے میرے تے تو مت لا رہی ہے اسے دائے میں خیانت نہیں کی تھی نبی پاک علیہ السلام علی فیصلہ نہیں کیتا تو سونے حسن پاک آ گئے علی پاک دا پگڑی والا پوتر آ گیا حسن پاک علی پاک دا شہزادہ او کالا کلوٹا بال اٹھیا اس حسن پاک دے گوڑے ہی پھت دیتے ہاتھ تھی نبی پاک علیہ السلام فرمایا فیصلہ ہو گیا لائے ونجو حلال دا ہی نہیں جے حرامی ہوئے آتا میری آل دی تعظیم نہ کرے جڑے حسن پاک دے گوڑے پھت دے سو تے ہاتھ چمے سو حلالی دا کام ہے حرامی دا کام ایک حدیث اور پڑھ کے تائید کر دینا سبحان اللہ اصل میں پڑھتا ہوں نبی پاک علیہ السلام فرمائے من لم یعرف اصحابی و اطرتی اما منافقن او ولد الزانیہ او حملت بھی امہ من غیر طہر نبی پاک علیہ السلام فرمایا جڑا میرا صحابہ یا میری آل دا دشمن ہو سی ایک منافق ہو سی ایک زانیہ دا پوتر ہو سی ایک ماں دے پیٹے چ لے آئے ہو سی جس لئے دی ماں پلیت آئی ہوئے پاک ماں دا پوتر ہوئے حسین دا دشمن کدے ہو سکدا نہیں اچھی آواز نہ سبحان اللہ چھٹی کران سبحان اللہ اچاک سو دمہ گٹو نہیں تو مڑ اللہ خیر کرے بانگا ہی تھائیں ہم سن چیچی صاحبو مخجیو اے تو اڈے مسلک دی بنیاد خوابہ تے پئی ہوئی ہے اے تو سب میلاد خواب ہی چکا دے ہے کوئی ٹھوس دلیل تو تمہارے پاس ہے نہیں یہ خواب کی دلیل ہے میں کہ کملو پہلی گلتا ہے خواب سی آبی دائے اگر پھر بھی تو آکھیں جی تو اڈے مسلک دی بنیاد خواباں تے پئی ہوئی ہے تو سب میلاد خواب ہی چکا دے ہے تے پیو دیو تو آج تو بعد بانگ ہی نہ پڑے آئے ہوئے سونیاں نو دیو دلیل میں دے منی گھبرا تو آنو پائے گا چشتی صاحب او کی میں کہا صحابہ پاک ہاتھ جوڑے سونے جماعت دے ٹائم دا پتہ نہیں لگدا کسے صحابی پاک عرض کیتا سونے اے جی میں یہودی لوگ بگل وجائیں دن نا انہیں بگل وجایا کرو پتہ لگ ونجے بھئی جماعت دا ٹائم ہے کسے صحابی پاک عرض کیتا سونے اتلی تھار تے اگ بالو
پتہ لگ ونجے پہ جماعت دا ٹائم ہو گیا ہے. کسی صحابی پاک آکھیا دو چار غلاماں دی ڈیوٹی لاؤ چا او مدینے دی گلیاں دے وچ ٹر کے الصلاۃ جامعہ دی ندا لاون. پتہ لگ ونجے بھئی جماعت دا ٹائم ہے. حضور دا سچا غلام حضرت زید پاک حاضر ہویا. عرض کیتا سونیا راتی فرشتہ میرے خواب وچ آیا مینوں آئے بانگ پکوا گیا. نبی پاک علیہ السلام فرمایا تواڈے وچوں بلال پاک دی آواز اچھی ہے یہ بانگ دے لفظ بلال پاک نو پکوا. بلال پاک بانگ پڑھی کرے. ملہ جی میلاد اس پر انہیں منائیں دے جو خواب وچوں نکلیا تا بانگ ہی خواب وچوں نکلی نے. بانگ ہی چھوڑو اے سنیا کوئی اچھی آواز سینے دا زور لا کے سبحان. اور ایک سچا موتی تو میں دے رہی ہوں کلیجہ ٹھارن والا. آخری ابرہ بے ایمان آیا خانے کعبے پاک نو ڈہامن واسطے. ہاتھیاں دا لشکر لائے کے آیا. ہاتھیوں دے نال حضور دے دادا جان دا ریوڑ انہاں وال لیا. او دے جڑے چیلے کرچھے آن حضور دے دادا جان دا ریوڑ وال لیا انہیں. حضور دے دادا جان عبدالمطلب پاک آئے. توجہ ہے توڑی میرے پاس. اب فرمایا اے ریوڑ جو تسی وال لیا اے بکریاں سانو دیو. ابرے بے ایمان آکھیا تینو بکریاں دی پائے گا یہ اسا خانہ کعبہ پاک ڈامن آیا ہے. حضور دے دادا جان فرمایا بکریاں میریاں کعبہ رب دا ہے. اس آکھیا بھئی اینو ساڈی طاقت دا اندازہ نہیں. طاقت وکھاؤ ہاتھیاں دا لشکر وکھاؤ. سارے ہاتھی اس بے ایمان نو سجدہ کر دیاں. ابرہ بے ایمان نو انہاں ہاتھیاں دے وچ ایک ہاتھی محمود نامی ہاتھی وہ سجدہ نہ کردا. انہوں لوہے دیاں سلاخاں پوڑ دے زنجیراں نال جکڑے ہویا بھئی ابرہ بے ایمان نو سجدہ کر. لیکن وہ سجدہ نہ کردا. جدوں نہ ہاتھی کڈے محمود نامی ہاتھی دی نظر حضور دے دادا جانتے پئی. آئے ہائی تھائیں تا سبحان اللہ یار اچھی آواز نہ لاکھ دے. حضور دے دادا جانتے اس ہاتھی دی نظر پئی. اس ہاتھی نے زنجیرہ توڑ دیتیاں دوڑدا ہویا آیا حضور دے دادا جان دے قدمہ تے سر رکھیا. گوڑے زمین تلا کے حضور دے دادا جان دے قدمہ تے سر رکھ کے پیا دے السلام علی النور الذی فی ظہرک یا عبد المطلب. عبد المطلب پاک تواڈی پوشتے جڑا رب سونے نبی پاک علیہ السلام دا نور رکھیا ہے میں ہاتھی اس نور نو سلام پیش کرے. توجہ ہے تو نہیں میرے پاس ہے. آئے ہائے امام غزالی پاک فرماندے ہیں او ہاتھی جنت وچ. جس ہاتھی نے نبی پاک علیہ السلام تے سلام پڑھے آئے او ہاتھی جنت وچ. صالح علیہ السلام دی ڈاچی جنت وچ. عیسیٰ پاک دا گدھا جنت وچ. یونس علیہ السلام دی مچھلی جنت وچ. علی پاک دا دول دول جنت وچ. نبی پاک علیہ السلام دی ڈاچی جنت وچ. اس ہاتھی نے نبی پاک علیہ السلام دی ذات تے نور تے سلام پڑھے ہے. قیامت والے دیہڑے ہاتھی بھی جنت. کلیجہ ٹھر گیا تا سبحان اللہ اچھی آواز. الحمدللہ ثم الحمدللہ. میرا ضمیر مطمئن ہے کہ میں توڑا وقت ضائع نہیں کیتا. عالم سونے بیٹھے ہیں بھاویں انداز میرا سادہ ہا لیکن سچے موتی میں توڑے دامن وچ پائیں. اللہ سونا تو انو مینو عمل دی توفیق عطا کرے.